أما بعد فأعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. یا الہی جب تک میرے جسم میں جان رہے یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ لبوں پہ تیرا قرآن رہے، اور تمنا یہ ہے کہ دنیا میں کوئی کام کر جاؤں، مولا اگر تو توفیق دے تو خدمت اسلام کر جاؤں۔ ہر قسم دی حمد و ثنا، ہر تعریف، کبریائی، بڑائی، وڈیائی، فخر تکبر دے لائق صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ ایک کو تھوڑی جی کٹا دو، سادہ آواز کھول دو۔ اور درود و سلام آقائے دو جہان، سب نبیان دے سلطان، پیغمبر زمان، سرور کون و مکان، ساری کائنات دے امام، امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، اعلی حضرت حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین کرام، دوستوں، بزرگوں، بھائیوں، واجب الاحترام معززات و مکرمات، میری اسلامی اور روحانی ماں بہنوں، میں تہاڈے سامنے قرآن مقدس دا چوتھا بارہ سورہ آل عمران دی ایک آیت کریمہ تلاوت کیتی ہے، اور آج دے مختصر وقت دے اندر
جس موضوع تے، جس عنوان تے، جس ٹاپک تے گفتگو کرنا چاہنا اور جو میرے ذمہ موضوع محترم بھائی عابد رفیق صاحب نے لگایا ہے، وہ موضوع ہے موت ہو تو ایسی ہو، یعنی کہ خاتمہ بالایمان۔ آج دا پروگرام محترم جناب یونس مرحوم انہاں دے گھر والیاں دی کوشش دے نال اور خصوصاً چاچا جی حاجی رفیق صاحب، ساجد رفیق صاحب، عابد رفیق صاحب، قاری فیض الرحمان صاحب، دیگر انہاں ساتھیاں نے رکھی ہے۔ اللہ تعالی سب دی محبت قبول فرمائے۔ 3-4 دن پہلے میں نے فون گیا، میرا گلا تقریباً کوئی ہفتے تو خراب سی، طبیعت کافی خراب سی، لیکن انہاں دی محبت پیار ہے، میں کوئی بہانہ نہیں بنایا، کوئی جواب نہیں دیتا، میں ٹھیک ہے جو اللہ نے منظور انشاءاللہ میں پہنچاں گا۔ رب نے توفیق دیتی ہے، پہنچ گئے ہیں۔ دعا کرو رب بولن دی بھی توفیق دوے، بیان کرن دی بھی توفیق دوے، اور پھر سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے چہرے نظر نہیں آ رہے تھوڑے، جو مناسب سمجھو تو اگے آ جاؤ، ذرا نیڑے آ جاؤ اگے، یا لائٹ والے بھائی تھوڑی جی پیچھے کر لین جی، اگے آ جاؤ۔ ماشاءاللہ انہوں پتہ لگ گیا نا، میں بندیاں نو کرنا پہ، میں سمجھا شاید جنہ نو سنا رہے ہیں۔ میرے بھائیوں، میں جڑا جو موضوع بیان کرن لگا، پہلے میں اتنے بیان نہیں کیتا، پہلی دفعہ، اور یہ موضوع اتنا ضروری ہے کہ ہر نبی یہ دعا کر دے رہے، ہر نبی نے کہ یا اللہ سانو زندگی شان والی دیں تے موت ایمان والی دیں، اور ہر چیز دے اختتام دا، ہر چیز دا اختتام بڑی اہمیت دا حامل ہوندا ہے۔ ایک بچہ سارا سال سکول پڑھ رہا ہے، اگر اینڈ تے ان دا رزلٹ صحیح نہ آئے، پیپراں چو فیل ہو جائے، اسی کی کہنے سارا سال اندہ ضائع ہو گیا۔ اسی طرح اگر بندہ ساری زندگی نیک اعمال کرے، نیکیاں کرے، اللہ دا ذکر کرے، اللہ نہ کرے، اینڈ تے ان دا خاتمہ بالایمان نہ ہوئے، ان دا اینڈ اچھا نہ ہوئے، کوئی ایسا شرکیہ کلمہ یا ایسی بات کہہ جائے کہ جن دے نہ رب ناراض ہو جائے اور ان دی زندگی تے اعمال برباد ہو جاندے نے، زندگی تباہ و برباد ہو جاتی۔ تو ویرو ہمیشہ یہ دعا کرو، اللہ زندگی شان والی دے تے موت ایمان والی۔ دیکھو نا، حضرت ابراہیم علیہ السلام اور حضرت یعقوب علیہ السلام اپنے بچیاں نو بلا کے وصیت کر دینے۔ قرآن سورہ بقرہ دی 132 نمبر آیت،
रब दे कुरान ने नक्शा खिंचिया है। फरमाया ववस्सा बिहा इब्राहीम बनीही व याकूब या बनिया इल्लल्लाह अस्तफा लकुमुद्दीन फला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। देखो गौर करे आज गला चाहे खराब होए चाहे सही होए, आवाज चंगी होए या माड़ी होए, ढिड सही होए दिल सही होए ते रब कबूल कर लेंदा है। आवाज़ां जिन्नियां मर्जी सोहनियां होन लेकिन दिलों बंदा सोहना ना होए, आवाज जिन्नी मर्जी साफ होए दिलों साफ ना होए ते रब दी बारगाह च कख दा मुल नहीं पैना। आओ असी लोग दसां कि असी अजकल प्रोग्राम चस्के ते सुनने, इलमी गुफ्तगू ते सानू पचदी नहीं। असी कहने फलां मौलवी आया, आओ वेखिए उनकी बड़कां सुनिए, उनकी टूण सुनिए। और अजकल ते अल्लाह मुआफ फरमाए नबी पाक दे स्टेज ते चुगतां चल पई हैं, ड्रामे जो स्टेज ड्रामियां ते हो रहे आजकल मस्जिद दे मिंबरां ते हो रहे हैं। ये भी क़यामत दी निशानियां जो कि निशानी है। अल्लाह ऐसे मदारियां को बचाए, लेकिन कसूर सिर्फ उन्हां मदारियां दा नहीं, कसूर साडा भी है। साडा क्यों है? असी पसंद ही हो जे करने, पसंद ही ओनू करना है जेड़ा चार इधर दियां चार उधर दियां सुना गया है, चुगता ला गया है, हसा गया है, खुश कर गया है, चस आ गई। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सारी जिंदगी चो कोई ऐसा दर्स, कोई ऐसा खताब सुनाओ, कोई ऐसी हदीस दिखाओ जिंदे अंदर नबी पाक ने इस तरह हसाया होवे जिन्हें अजकल हसांदे पे। और नबी पाक दे वाज फरमांदे चेहरा लाल सुर्ख हो जांदा गुस्से दे नाल, और नबी अली सलातो सलाम डराया करते हैं। लेकिन अज दे वाइजीन हसा के और लोगों को गुमराह करके फिर फीसा भी बड़ियां भारी हैं। 25,000 30,000 तो थले गल ही नहीं ने। हाय हाय, ऐसे लोगों ने कारोबार बना लिया है। मेरे नबी पाक दा फरमान, लोगो जुब्बुल हुज़न को पनाह मंगया करो। सहाबा ने पूछा या रसूल अल्लाह जुब्बुल हुज़न की चीज है? फरमाया जहन्नम दा वो गड़ा है जिंदे को जहन्नम भी रोजाना 400 मरतबा पनाह मंगदी है। या रसूल अल्लाह उत्थे केड़े बदबख्त जाणगे? फरमाया उत्थे बद अमल मौलवी जाणगे, बद अमल वाइजीन। जे रब ने उलमा दी शान रखी है ते वाईद भी है, सदा भी है। बहरहाल दसना है चाहना कि कुरान सुन के जाओगे, नबी दा फरमान सुनोगे, इस जिक्र दी महफिल सुनोगे। खुदा दी कसम एडी प्यारी महफिल अल्लाह फरिश्तियां नू गवाह बना लेंदा है। फरिश्तियो इत्थे जिन्ने आए ने गवाह बन जो, मैं सब नू माफ कर दिता है। अल्लाह कहंदा या अल्लाह, फरिश्ते कहंदे ने या अल्लाह ओ कई ते चौलां दी देग वेख के आए सन, ओ किसे नू ते फलां बाहों फड़ के ले आया सी,
کوئی تے ننگ دا ٹپدا کہ نہ میں ویکھا مولوی کیڑا ہے وہ کسی نے بہا لیا دھکے نال کوئی فلاں راتے نہ کوئی فلاں راتے نہ اللہ فرماندے نے فرشتیو جیڑے بھی راتے نال آیا سی بہ گیا ہے اس محفل اندر اے محفل ایڈی پا کے جڑا آگے آوے میں انہوں معاف کر دیتا ہے تسی گواہ بن جاؤ آؤ اس واسطے دھیان دے گا نہیں کرنا چول تو ملن گے پر دھیان میرے حل کرو اللہ اکبر باتیں کر رہا سا کہ یعقوب نبی اور ابراہیم نبی نے اپنے بچیاں نو بلا لیا تے وصیت کی کیتی ہے فرمایا یا بنی ان اللہ اصطفیٰ لکم الدین ہے ساڈے بچیو تھوڑے واسطے رب نے دین نو پسند کر لے آئے فلا تموتن الا وانتم مسلمون اے میرے بچیو تھانو موت نہ آئے مگر اس حال اندر کہ تسی رب دے فرما بردار ہو اسلام تے موت آئے خاتمہ بالایمان ہوئے اور میرے ویرو رب دے نبی ابراہیم اور یعقوب نبی اپنے بچیاں نو وصیتیں پہ کر دینے دعاواں بھی کر دینے اللہ موت دیں تے ایمان والی دیں موت دیں تے اسلام والی دیں اللہ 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 اسی طرح یوسف علیہ السلام نے سورہ یوسف دی 101 نمبر آیت ہے اللہ فرماتے نے توفانی مسلموں والحقنی بالصالحین اے اللہ موت دئی تے اسلام دی حالت ہے موت دئی اسلام دی حالت ہے ایمان دی حالت ہے اور اپنے نیک بندے اندر شامل کر لیں او میرے ویرو عدالت گڑیو ذرا رب دی عدالت دے فیصلے سنو رب دا قرآن سن لو اللہ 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 اے یوسف نبی نے بھی یہ دعاواں کی تیاں تے جدو موسیٰ علیہ السلام تے اللہ اکبر فرعون دے بلائے ہوئے جادوگرانے ایمان لے آندا فرعون کی کہہ رہے آوے تسی میری اجازت تو بغیر موسیٰ نبی دا کلمہ کیوں پڑھ لے آوے میں تنو او سزاواں دواں گا کہ یاد رکھو گے میں تو ایک بازو کر دواں گا ایک لت کر دواں گا اللہ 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 تے او جڑے تھوڑی دیر پہلے مسلمان ہوئے نے جنہ تھوڑی دیر پہلے موسیٰ نبی دا کلمہ پڑھے ہیں کی دعا کر دینے ربنا افرغ علینا لگتا ہے توتی کھل دی جا رہی انشاءاللہ قرآن پڑھیں گے ٹھیک ہوئے گا اللہ اکبر ربنا افرغ علینا صبرا وتوفنا مسلمین او کلمہ والے خود رہن والے ہو اسی کدوں دے کلمے پڑھے ساڑیاں زندگیاں بھی چلیاں نے کئی سال گزر گئے نے تے ساڑے آمال ویکھو اے تھوڑی دیر چند منٹ ہوئے نے پہلے کلمہ پڑے آئے تے ادھر فرعون نے دھمکیاں دے دیتیاں میں تو انہوں مار دواں گا میں تو انہوں کٹا دواں گا میں تو انہوں قتل کرا دواں گا اللہ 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 تے اے مسلمان تھوڑی دیر پہلے نو مسلم نے اے دعاواں کی کر دے پینے اللہ پہلی تے گل اگر کوئی تکلیف آ جائے سانو صبر دی توفیق دیں یا اللہ جے موت آئے تے سانو اسلام دی حالت تے موت آئے یا اللہ زندگی شان والی تے موت موضوع نہیں چھڑنا تو انہوں پتا ہے موضوع تو بغیر میں گل نہیں کرتا موضوع دے مطابق اللہ زندگی شان والی تے موت ایمان والی عطا فرمائی تاہی تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اکثر دعا پڑھیا کر دے ربنا آتینا
فی الدنیا حسنا وفی الاخرتی حسنتا وقنا عذاب النار۔ اے اللہ دنیا بھی بہتر کر دے تے آخرت بھی بہتر کر دے۔ اللہ اللہ تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اکثر نماز جنازہ دے اندر اے دعا پڑھیا کر دے، اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ جنہ تے زندہ رکھنا ہی اسلام تے زندہ رکھی، اللہ جدوں موت آئے ایمان دی حالت اندر ماری، کہو آمین۔ اللہ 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 زندگی شان والی تے موت ایمان والی عطا فرمائی۔ میرے ویرو اے رب دا بڑا وڈا انعام جے، اے رب دی بڑی وڈی رحمت جے۔ مسند احمد دی روایت میں آج ہی پڑھ رہا سا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جندے نال اللہ بھلائی دا ارادہ رکھدا ہوئے، جندے نال پیار کردا ہوئے، جنوں پسند کردا ہوئے، اللہ انہوں استعمال کر لیندہ ہے۔ صحابہ نے پوچھیا یا رسول اللہ کی مطلب استعمال کر لیندہ ہے؟ فرمایا اللہ انہوں نیک موت عطا کر دیندہ ہے، اللہ نیک موت عطا کر دیندہ ہے۔ میرے آویران اے رب دا بہت بڑا انعام ہے، اے رب دا بہت بڑا کرم ہے جے اللہ ایمان والی موت دے دے، اسلام والی موت دے دے۔ دعا کریا کر اللہ مینو قرآن پڑھ دیا موت دیں، کہو آمین۔ لگتا مرن نو دل نہیں کرتا، اللہ کر کے سارے ہی مر جو مدینے جا کے ہیں۔ اللہ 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 میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے، اللہ ایمان والی موت دے دے۔ اللہ اللہ ہوشیار کوٹیو رب کے دعا کریا کرو، اللہ قرآن پڑھ دیا موت دے دی، اللہ درود پڑھ دیا موت دے دی، اللہ نماز پڑھ دیا موت دے دی، اللہ سجدے دی حالت اندر موت دے دی، اللہ کلمہ پڑھ دیا موت دے دی، اللہ اذان دیندے موت دے دی، اللہ توحید و سنت دی نوکری تے غلامی کر دیا موت دے دی۔ ویرو مرتے سب نے جانا ہے، کسی نے بھی دنیا تے نہیں رہنا۔ ساڑھے چلے گئے، اس کردہ سربراہ یونس بھی چلا گیا، اور کئی یار بیلی چلے گئے، کنے نو اپنے ہتھاں نہ دفنایا ہے، کنے ٹورے۔ اے پچھلے ہفتے دا واقعہ دے جامعہ سلفیہ دا سٹوڈنٹ بخاری شریف تک وڈے بھائی دی منگنی کرن جا رہے نے، ابو بھی نالے، امی بھی نالے، بھائی بھی نالے، بہن بھی نالے، 6 جی اکو کر دے۔ گڈی نہ سنبھالی گئی، درخت ٹکر لگی، گڈی بھی تباہ، سارے ہی فوت ہو گئے۔ ہائے ہائے ہائے، غور کرنا میرے آویرا، کلیاں نے جوان پتر ٹورے نے، کلیاں نے اپنے ابو دے جنازے پڑھے نے، کئیاں نے اپنے چھوٹے چھوٹے بچے لال ٹورے نے، کنیاں دیا ماں دنیا تو ٹر گئیاں نے، کنیاں دے ویر جدائیاں بھاگے نے، کنیاں دیا پہنا چھڑ گئیاں نے۔ غور کرنا اللہ اللہ کلمہ والے دیکھو اندر رہن والے آ، کلمہ تے نبی پاک دا پڑھنا ہے، کدی کلمے تے غور بھی کر لیا کر۔ اللہ اللہ آ میرے ویر، رب دا قرآن جڑی میں پہلے آیت پڑھی ہے، اللہ نے مومنوں نو مخاطب کر کے کی اعلان فرمایا ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ
ہے ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ. اللہ ایمان والے یا اللہ ایمان والے پہلے ہی تیرے کو ڈر دینے, تیرے کو ڈر دینے تے تیرے نبی دا کلمہ پڑھے ہے, تیرے تے ایمان لے آئے, تیرے قرآن تے ایمان لے آئے, تیرے نبی تے ایمان لے آئے. اللہ فرمان دینے میرے بندے ہو انج نہیں, جے کلمہ پڑھ کے نمازہ نہ پڑھ دیا رب کو ڈرنا نہیں کہندے. دیکھو نا کنی کو مخلوق ہے. آخر تسی اعلان بھی کیتا ہوئے گا, دعوت بھی دیتی ہوئے گی ہے, ہنے اتھے بغیر اعلان تو بغیر اشتہار تو اتھے مداری والا آ جائے 200 بندہ کٹھا ہو جائے گا تے 3 گھنٹے کھلوتے رہن گے, 1 گھنٹے واسطے تے بلان دے باوجود نہیں ہون گے. میرے ویرو جے کلمہ پڑھ کے بھی روزے نہیں رکھنے اینو رب کو ڈرنا نہیں کہندے, جے کلمہ پڑھ کے بھی درس قرآن نہیں سننا اینو رب کو ڈرنا نہیں کہندے, جے کلمہ پڑھ کے بھی مسیطے نہیں وڑنا اینو رب کو ڈرنا نہیں کہندے, جے کلمہ پڑھ کے بھی چوریاں نہیں چھڑنیاں, جے کلمہ پڑھ کے بھی ڈکیٹیاں نہیں چھڑنیاں, جے کلمہ پڑھ کے بھی ملاوٹاں نہیں چھڑنیاں, جے کلمہ پڑھ کے بھی چغلیاں نہیں چھڑنیاں, جے کلمہ پڑھ کے بھی رب رسول دیاں بغاوت نا فرمانیاں نہیں چھڑنیاں اینو رب کو ڈرنا نہیں کہندے. اللہ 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 تعالیٰ فرما دے لے اتقوا اللہ, اے ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ. پتا چلیا جدو کلمہ پڑھ لیا پھر مرضی اپنی نہیں کری دی, پھر اے نہیں کہی دا جے میں اپنے بچے دی شادی تے ٹول نہ بجائے میرے بچے تے مامے آنے ناراض ہو جانا ہے, جے مہندی والی رسم نہ کی تھی میری بچی دیاں سہیلیاں ناراض ہو جان گیا, یہ تیل والی رسم نہ ہوئی میری بیبے ناراض ہو جائے گی, میری پھوپھیاں ماسیاں نے نہیں آنا. اللہ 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 جے اللہ کو اکبر کبیرہ اے ہندوؤں سکھاں دیاں رسماں تے عمل نہ کیتا, اللہ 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 میرا برادری اندر نکی نہیں رہنا. لوگ کی کہیں گے اے برات جا رہی ہے کہ جنازہ جا رہا ہے. اللہ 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 اے کون ہے, اے اہل حدیث ہے, اے کون ہے اہل سنت ہے, اے کون ہے نبی پاک دا کلمہ پڑھنے والا ہے, اے کون ہے رب دے قرآن نو منن والا ہے, اے کون ہے رب نو منن والا ہے, اے کون ہے عاشق مصطفیٰ کہلانے والا, اے کون ہے محب مصطفیٰ کہلانے والا. رب کعبہ دی قسمے نہ ہوندا لباس ویکھ کے پتہ چلدا ہے کہ نبی دا غلام, نہ ہوندی شکل ویکھ کے پتہ چلدا ہے اے نبی دا غلام, نہ ہوندی خوشی ویکھ کے پتہ چلدا ہے, نہ غمی ویکھ کے پتہ چلدا ہے, نہ کاروبار ویکھ کے پتہ چلدا ہے. ایک پاسے ہندو ہے, ایک پاسے سکھ ہے, ایک پاسے یہودی ہے, ایک پاسے عیسائی ہے. جویں دا اوندا چہرہ ہے اوویں دا ایندا چہرہ ہے, جویں دا اوندا لباس اوندی شلوار پینٹ بھی گٹیاں تو تھلے مسلمان دی بھی گٹیاں تو تھلے وے. اللہ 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 اوندیاں خوشیاں بھی غیر شرعی, ایندیاں خوشیاں بھی غیر شرعی, اوندیاں غمیاں بھی غیر شرعی, ایندیاں غمیاں بھی غیر شرعی. آؤ میرے ویرو بندے دا ایمان دا پتہ ہی ادوں چلدا ہے جدوں خوشی آندی ہے یا غمی آندی ہے. ادوں پتا چلتا ہے اے بندہ رب رسول دا پیارا ہے یا اپنے یاراں بیلیاں تے برادری دا پیارا ہے. او میرے ویرو اسے واسطے رب ذوالجلال نے ایمان والے انو مخاطب کر کے آگیا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ, اے ایمان والو اللہ کو ڈر جاؤ. یا اللہ کی میں فرمایا حقا تو کہاتی جنہیں اندے کوئی ڈرندہ حق کے اللہ حق ادا کی میں ہوئے گا.
فرمایا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ ضرور بے ضرور تہاڈی موت اسلام تے ہونی چاہیے، تہاڈی موت ایمان تے ہونی چاہیے، تہاڈی موت فرما برداری تے ہونی چاہیے۔ ایمان نہ دسو تھوڑے چو کیڑا بندہ جنوں پتا میری موت کدوں آنی ہے؟ کوئی سیانا بہتا وہ دس دے، کوئی پڑھیا لکھیا جدید ٹیکنالوجی، ہائے ہائے ہائے، کسی نہیں پتا موت کدوں آنی، کتھے آنی، کیویں آنی، کس حالت اندر آنی، کسی نو پتا ہے؟ اسی سب اقرار کران گے سانو کوئی نہیں پتا، لیکن اس دے باوجود بھی اسی تیاری نہیں کران گے۔ اور میرے ویرا جدوں پتا ہی نہیں کدوں موت آ جانی ہے، کس موڑ تے آ جانی ہے، تے قرآن کہندا ہے کہ تہاڈی موت اسلام تے آنی چاہیے، تے جے تینوں چوری کردیاں موت آ گئی، جے تینوں نماز چھڑ دیا موت آ گئی، جے تینوں دودھ وچ پانی پاندیا موت آ گئی، جے تینوں چوریاں کر دیا موت آ گئی، جے چولیاں غیبتاں کر دیا موت آ گئی، جے یاراں دوستاں دے پیچھے لگ گئے، ماں پیو دیاں نافرمانیاں کر دیا موت آ گئی، اور رشتہ داراں دے نال بائی کاٹ کر کے موت آ گئی، اگر تینوں رب رسول دیاں بغاوتاں دے اندر نافرمانیاں دے اندر موت آ گئی، اگر تینوں اپنی سکی بہن دا حق کھاندیاں موت آ گئی، ہائے بڑے بڑے حاجی ویکھے نے، بڑے بڑے نمازی ویکھے نے، بہناں دے حق کھائی جا رہے نے، نمازاں پڑھی جا رہے نے، پھوپھیاں دے حق کھائی جا رہے نے، حاجی صاحب کہلائی جا رہے نے، خطیب صاحب، قاری صاحب، نمازی صاحب، اللہ اللہ اللہ۔ اور میرے ویرو میں تے باتیں ہو جی کریا کرنا، پاویں کڑویاں لگن لیکن حقیقت اندر ایہی مٹھیاں نے۔ او ویرو میں ایڈی دوروں سفر کر کے آیا، کس واسطے آیا؟ میں قصے سنان نہیں آیا، میں کہانیاں سنان نہیں آیا، تسی میرے پیارے ہو، میرے عزیز ہو، کیونکہ عزیز ہوئی ہے جڑا ایمان والا ہے، مومن والا ہے۔ اللہ دی قسم ہے تہاڈی محبت مینوں بڑی یاد رہندی ہے، آخر میں اتنے 4 دن گزارے او وقت بھی مینوں یاد نے۔ اللہ اللہ اللہ، اے ساڈا تہاڈا رشتہ کادا ہے؟ ایمان دا ہے، اللہ والا ہے، قرآن دا ہے، اللہ اللہ اللہ۔ اگر میں تانوں کسے کہانیاں سنا جاواں، ادھر دیاں گپاں سنا کے اللہ اکبر ہسا جاواں، پھر میرے جہا بے وفا کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، قیامت والے دن پھر تسی میرا گریبان پکڑ لینا ہے۔ او ویرو سوچو، غور کرو، اگر بہن دا حق کھاندیا موت آ گئی کی منہ دکھائے گا؟ رب نو کی جواب دے گا؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جس حالت اندر بندے نو موت آئے گی اسی حالت اندر قیامت والے دن اٹھایا جائے گا۔ غور کرنا، جی تو حق کھاتا ہے پہن دا، تے قرآن کہندا ہے وَمَن يَغْلُلْ يَأْتِ بِمَا غَلَّ يَوْمَ الْقِيَامَةِ ثُمَّ تُوَفَّى كُلُّ نَفْسٍ بِمَا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ۔ سورہ آل عمران نے فرمایا جن نے جو خیانت کیتی ہے، خیانت کیتا ہے مال، کل قیامت والے دن لے کے حاضر ہونا پوے گا۔ کسی دی مجھ چوری کیتی ہے، مجھ موڈیاں تے چکیا نہ پے گا۔ کسی دی بکری چوری کیتی ہے، کسی دے پیسے چوری کیتے نے،
کسی دی داتری چوری کیتی ہے، کسی دے چوری پٹھے وڈے نے، توڑی دی پانڈ چک لیے، بالن دی ٹانی چک لیے، جو بھی ہے نبی پاک دا فرمان جنے کسی دی ایک بلشت ایک گٹھ زمین ماری، قیامت والے دن 7 زمیناں دا توق بنا کے اندے گلے اندر پایا جائے گا، تے جڑے مرلے آندے مرلے، کنالاں دیا کنالاں، کلے آندے کلے ہڑپ کر جاندے نے، اونا دا حشر کی ہوئے گا، اونا دا حال کی ہوئے گا۔ آؤ میرے ویرو، پتہ ہے چلے آوے کہ رب کے دعائیں کرنی چاہی دیئے، اللہ زندگی شان والی تے موت ایمان والی عطا کریں۔ خدا دی قسمیں رب عطا کردہ وے آج بھی۔ چیچا وطنی دا واقعہ ہے، مولانا عبدالاکبر صاحب رحمت اللہ علیہ اذان کہہ رہے ہیں، اشہدو اللہ الہ الا اللہ پڑھے ہے، اشہدو ان محمد رسول اللہ مکمل نہیں ہویا تو رب نو پیارے ہو گئے۔ موت ہو تو ایسی ہو، قسمت والے انو رب ایسی موت دیندہ ہے۔ جی میں دس رہا سا کہ اذان دیندہ رب نو پیارا ہو گیا، موت ہو تو ایسی۔ اور میں نے یاد آیا ہے، میں وہاڑی مرکزی مسجد خطیب ہاں، تھوڑی اجنا سٹیڈیمی والا مسجد ہے نا، بڑی مسجد سیالکوٹ دی، یہ ان دے تیسرے حصے چھے، ایڈی ماشاءاللہ بڑی مسجد، بڑا بڑا مرکز ہے۔ اللہ کے دے موقع دوے دے ہوتے تشریف لے آؤ، 8 سال تو میں ترجمہ پڑھا رہے ہوں۔ اتوں دے شیخ اسحاق صاحب مسجد دے نمازی اکثر و عشاء نماز تو پہلے کھانا کھا کے نماز پڑھیا کرتے۔ اس دن اپنی بہو نو کہندے نے، بیٹا نماز تو بعد میں کھانا کھاواں گا۔ آکے جماعت نال عشاء دی نماز پڑھی ہے، 2 سنتاں پڑھی ہیں، وتر بھی نیت لینے، قیام کیتا ہے، رکوع کیتا ہے، قنوت نازلہ کیتی، رب کے دعاواں کیتیاں، اور سجدے چلے گئے تو رب نو پیارے ہو گئے۔ موت ہو تو ایسی۔ اور مینوں یاد آیا سعودی عرب دا ایک واقعہ، بیٹیاں والے ہو، تیاں والے ہو، سوچو آج ساڈیاں تیاں دی تربیت کی ہے، میری او پہنوں تے میری او ماں، تسی بھی غور کرے آجے۔ سعودی عرب دی ایک بچی ہے، اس بچی دی شادی ہو رہی ہے، اور شادی اللہ اکبر ہو گئی، برات آئی نکاح ہو گئی ہے، رخصتی دا وقت آگے آوے، اللہ اللہ اللہ، اے رخصتی ہو رہی ہے، بچی کرو اللہ اکبر، ماں پہ فدیاں کر دے پینے، اللہ اللہ اللہ، ایک پیر نے اپنے گھر دی دہلیز تو باہر رکھے ہے، ایک ہجے اندر ہی ہے، تے محلے دی مسجد دی اندر اذان شروع ہو گئی، مغرب دی اذان شروع ہو گئی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر دی آواز سنیے، اے جڑا پیرے نے گھروں باہر کٹے اسی اندر کر لیا ہے۔ آؤ میرے ویرو ذرا غور کرے آجے، توجہ کرے آجے، ماں کہہ رہی ہے، پیو کہہ رہے تھی یہ کی ہو گیا ہے، امی جی ابو جی میں اذان سن لیے، نماز پڑھ کے جاواں گی۔ بیٹی یا نالی تیرے سسرال دا گھر ہے، اتھے جا کے نماز پڑھ لیں، اللہ اللہ اللہ، نہیں امی جی میں اتھے سنی اذان، میں اتھے اللہ دے اللہ اکبر منادی سن لیے، اذان سن لیے، پتہ نہیں موقع ملنا کہ نہیں ملنا، پتہ نہیں دوبارہ اتھے کر آنا نصیب ہونا کہ نہیں ہونا۔ آج میں جتھے اذان سنی ہے اپنے ماپیاں دے گھر نماز پڑھ لینی ہوں۔ ماں نے آکھیا تھی ہے
हार श्रृंगार कीता है, दुल्हन बनी है, मेकअप कीता है, वजू करेगी सारा मेकअप खत्म हो जाएगा। करीब ही ते तेरे सौहरियां दा घर है, उत्थे जाके पढ़ लई। बाप ने भी बड़ा जोर लगाया, मां ने भी, भैणा ने, वीरा ने जोर लगाया, लेकिन बेटी की कहती है मेरे घर वाले हो, मैं जब तक नमाज नहीं पढ़ांगी इत्थों नहीं जावांगी। आओ मेरे वीरो, वजू कीता वे ते मुसल्ला बिछा लिया है ते रब दे सामने खड़ी हो जाती है, नमाज नहीं देती है। मेरी बहनों जरा गौर करी, कैसी नेक बच्ची है, नमाज नहीं देती है, सूरह फातिहा पढ़ी, नाल कोई सूरत पढ़ी, और इन्हें रुकू कीता है। रुकू दियां दुआवां पढ़ियां होणगियां, रुकू तो बाद वालियां दुआवां, और सजदे चली जाती है ते सजदे अंदर रब नूं प्यारी हो जाती। मौत हो तो ऐसी मौत हो, अगर ये मापियां दी मन लेंदी ते नमाज नहीं सी पढ़नी। जिन्हां नमाज़ां पढ़नियां ने उन्हां शादियां च भी पढ़नियां ने, ਉਹ दुल्हन बन के भी पढ़दियां ने, ਉਹ गमियां च भी पढ़दियां ने, ਉਹ खुशियां च भी पढ़दियां ने। साडियां बेटियां, साडे वीर शादी होवे ते कई कई दिन मसीते ही नहीं वड़दे। बड़े बड़े दीनी घराने वेखे ने, शादी दे मौके ते नमाज दी परवाह कोई नहीं। अल्लाह अल्लाह। और मेरे वीरो, मेरे बुजुर्गो, ऐ वेखो ना, रब ने नेक मौत अता की है। और मैनू एक मिस्र दा वाकया याद आ गया। उस वक्त दी गल जो स्पीकर नहीं सी हुंदे, मस्जिद दी छत ते चढ़ के एक सुनान वाले ने छत दा दसिया, दूसरे ने वाकया सुनाया कि मस्जिद दे मीनार ते चढ़ के अजान कह रहा बंदा। सारी जिंदगी अजाना कही है, सारी जिंदगी जमात नाल नमाज़ां पढ़ी है। अल्लाह मुआफ फरमाए जो कम उल्ट होन ते आए, अल्लाह बुरी मौत तो बचाए। अजान दे रहे आवे, हजे अद्धी अजान आखीए, अजान दे अंदर ही नजरां किसी दे घर पै जांदियां ने, जवान ते खूबसूरत लड़की ते पै जांदियां ने, और अजान उत्थों छड़ के थल्ले उतर आंदा है, सीधा उनके घर चला जाता है। जाके उन्होंने कहता मैं तेरे नाल प्यार करना, मैं तेरे नाल मुहब्बत करना। उन्हें आखे तू कौन है, जा चला जाओ। ये कहता नहीं नहीं, मैं तेरे बगैर नहीं रह सकता, मैं तेरे नाल शादी भी करांगा। और अदालत खड़ी हो, जरा गौर करे आजे। ये कहता मैं शादी भी तेरे नाल करनी है। वो लड़की कहती है तेरी मेरी शादी नहीं हो सकती। यो क्यों नहीं हो सकती? मैं क्रिश्चियन हूं, मैं गैर मुसलमान, तू मुसलमान है, तेरी मेरी शादी नहीं हो सकती। एवं दी मुहब्बत के अंदर इन्ना अन्ना होया, अजान भी छड़ आया, कहता मैं शादी ते जरूर करांगा। दस तू की चाहनी है? जे मेरे नाल शादी करनी है ते ईसाई हो जा, इस्लाम नू छड़ दे। अल्लाह अल्लाह अल्लाह। इन्हें कहता है मैं ईसाई हो गया, मैं इस्लाम तो मुर्तद हो गया वां। अल्लाह अल्लाह अल्लाह। ये कहता है जाओ अपने घर वाले नू बुलाओ, रिश्ता मंगल, शादी दी डेट तय कर लेने। ये बड़ी खुशी नाल जांदा है। इन्हां दा घर जरा उच्चा सी, पौड़ियां उतर के थल्ले उतरदा पिया, आखिरी पौड़ी तो पैर फिसले, डिग्या ते मनका टुट गया ते जहन्नम जा मरे। दुआ करो अल्लाह बुरी मौत तो बचाए। मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है कि अल्लाह ताला, नबी पाक दा फरमान बुखारी शरीफ की रिवायत 5474 नंबर। नबी पाक दा फरमान, एक बंदा सारी जिंदगी नेक अमाल करता, इन्ने नेक अमाल, इन्ने नेक अमाल
کہ جنت دے اننے قریب چلا جاندہ ہے کہ جنت اور ان دے درمیان ایک ہاتھ دا فرق رہ جاندہ ہے. اچانک تقدیر غالب آندی ہے، ایسا کوئی غلط کام کہہ دیندہ ہے، غلط جملہ پڑھ دیندہ ہے، اللہ زندگی دے اعمال برباد کر دیندہ ہے، انہوں موت آ جاندی، سیدھا جہنم چلا جاتا ہے. اور فرمایا اسی طرح ایک بندہ ساری زندگی برے اعمال کرتا ہے اور اننے برے اعمال کہ جہنم دے اننے نیڑے کہ ایک ہاتھ دا فاصلہ رہ جاندہ ہے. اچانک تقدیر غالب آندی ہے، کوئی ایسا جملہ بولدا ہے، ایسا اچھا کام کردا ہے، رب راضی ہو جاندہ ہے، اللہ زندگی دے گناہ معاف کر کے انہوں جنت دا سرٹیفکیٹ دے دیتے ہیں. اور بخاری دی روایت جڑی کنجری سفر تے جا رہی، رستے اندر کتے دا بچہ ویکھیا کہ پانی دی پیاس نہ بلک بلک کردہ پیا ہے. انہیں اپنا خصہ اپنا موزہ کھوج سٹے اپنے دوپٹے نال پانی کڈیا، کتے دے بچے نو پلاتا. رب نو اتنا پیار آیا، رب نو اتنا رحم آیا کہ جڑا میری مخلوق تے رحم کردہ میں اون دے تے رحم کر رہا ہوں. حالانکہ کنجری نچن والی گان والی، لیکن انہیں رب دی رضا واسطے کتے دے بچے نو پانی پلایا، رب راضی ہو گیا، زندگی دے گناہ معاف کر کے جنت دا سرٹیفکیٹ دے دیتا. میرے نبی پاک دا فرمان ہے جندہ آخری کلام لا الہ الا اللہ ہو جائے داخل جنہ، بندہ جنت داخل ہو گیا ہے. آؤ آخری واقعہ سنا کے بات ختم کرا. سعودی عرب دا ایک واقعہ ہے، مولانا عبد المالک مجاہد صاحب حافظہ اللہ تعالی انہیں کتاب لکھی ہے اور انہیں واقعہ نقل کیتا ہے کہ مکے دا ایک عبداللہ حذیفی نامی بندہ، انہوں خواب آئی، اے عبداللہ جدے دے اندر ایک بندہ رہندا ہے، اے ان دا نام ہے، اے ٹیلی فون نمبر ہے، انہوں بلا، حج بھی کرا، عمرہ بھی کرا، تحفے تحائف بھی دے، اندے دے خرچہ کر، انہوں شاپنگ کرا، اندی عزت کر. خواب آئی، اکثر خواب آندی ہیں بندے اگنور کر دیتے ہیں، انہیں کہا ہمیں خواب آگئی. دوجے دن پھر وہی خواب، پھر کچھ نہ کیتا، تیجے دن پھر وہی خواب. انہیں اگر کوئی گل ہے، ایک خواب بار بار آ رہی ہے، بار بار اس بندے دا نام آ رہا ہے، بار بار ان دا ٹیلی فون نمبر دسیا جا رہا ہے. وہ اپنے مسجد دے خطیب کو چلا گیا، نال مفتی صاحب کو چلا گیا، انہوں ساری بات سنائی. انہوں نے کہا عبداللہ تین نمبر یاد ہے؟ انہوں نے کہا بالکل یاد ہے. اے نمبر ملاتے صحیح. نمبر ملایا، ہاں جی کون بھائی؟ جو نام خواب سے دسیا گیا وہی نام. کتھوں بولنا ہے؟ جدے چو بولنا. اللہ اللہ اللہ. اور وہ کہہ رہا ہے میں عبداللہ بول رہا مکے چوں، میں تینوں عمرہ کرانا چاہنا، میں تیرے آن جان دے خرچے بھی پرانگا، وی آئی پی ہوٹل دے اندر رہائش دواں گا، تیرے گھر بچیاں واسطے شاپنگ کراواں گا، تینوں تحفے تحائف دواں گا، تیری مہربانی میری دعوت قبول کر لے. آ جا. وہ گو ہسن لگ پیا، کہندا عبداللہ بھائی کوئی ہور لبو، اور میں تے ایڈا پاپی ہیں، میں تے کدی مسیتے بھی نہیں بڑھیا. تسی عمرے دی گل کرن دے ہو، میں کدی مسجد نہیں گیا، میں بڑے ظلم کیتے نے، بڑیاں زیادتیاں کیتی ہیں، بڑے ہی گناہ کیتے. عبداللہ کہندا میرے ویر جی تو جہو جہا بھی ہیں جو بھی ہیں، تیری مہربانی تو آ جا، میں تیری مرضی دی شاپنگ کراواں گا، تیرے آن جان دے خرچے بھی دواں گا، تو پھر تحائف بھی دواں گا، آ جا عمرہ کر لے. رب نے موقع دیتا ہے، قصہ مختصر، انہوں منا لیا، او آ گیا. او بیٹا چپ کرو. وہ آ گیا، انہوں عمرہ کرایا، اچھا ہوٹل دیتا،
اچھی رہائش دیتی، بڑی مہمان نوازی کی تھی، شاپنگ کرائی، تحفے تحائف لے کے دیتے۔ اللہ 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 عمرہ کر لے آوے، عمرہ کر کے جان لگائے۔ عبداللہ کہندا میں ویکھاں اندے وچ عمل کیڑا ایسا ہے کہ جڑے مینوں خواب جو حکم پہ ہو رہے ہیں۔ جان لگا ہے تے کہندا عبداللہ بھائی میرا دل کردا ہے ایک باری دوبارہ نہ بیت اللہ دا طواف کر لواں، پتہ نہیں زندگی ملنی ہے کہ نہیں، پتہ نہیں دوبارہ موقع ملنا ہے کہ نہیں، پہلا تے آخری موقع ہے۔ عبداللہ کہندا آپ دوویں کرنے ہو۔ پھر بیت اللہ دا طواف کیتا، طواف پورا ہویا، کہندا عبداللہ بھائی میرا دل کردا 2 رکعتاں بیت اللہ اندر پڑھ لواں۔ عبداللہ بھائی کہندے نے پڑھ لو، انہیں نماز دیتی ہے، قیام کیتا ہے، رکوع کیتا ہے، بیت اللہ دے اندر سجدے کیا تھے، رب نو پیارا ہو گیا ہے۔ موت ہو تو ایسی، عبداللہ پریشان تے حیران، اے تے کہندا سی میں پاپی بڑا ہاں، گناہگار بڑا ہاں، خطاکار بڑا ہاں، رب نے موت بھی نیک دیتی ہے تے بیت اللہ دے اندر دیتی ہے، تے نماز اندر دیتی ہے، تے نماز اندر سجدے دی حالت اندر دیتی ہے، ادھروں عمرہ کر کے آیا ہے، ادھروں رب نے موت دیتی ہے۔ اللہ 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 آخر وجہ کی ہے، اندے گھر والیاں دا رابطہ ایسی، اندی بیوی نو ساری گل سنائی، ایسرا فوت ہو گیا ہے، کہندا میری باجی میری بہن باقی گلاں تے دور دیاں، مینوں اے دس تیرے خاوند نو رب نے انی نیک موت دتی ہے، آخر وجہ کی ہے، اندا عمل کی سی؟ اے تے کہندا میں پاپی بڑا سا، اے کہندی میرے ویرا اے گل بالکل ٹھیک ہے۔ جی توجہ فرماؤ، بات ختم کراں۔ اے عبداللہ بھائی ان دی بیوی نہ رابطہ کردا ہے، میری بہن میری باجی تیرا خاوند تے کہندا میں بڑا پاپی سا، بڑا گناہگار سا، تے رب نے ایڈی پیاری تے اعلی موت کیویں عطا کر دیتی؟ آخر کیڑا نیک عمل کرتا سی؟ اے کہندی میرے ویرا بات بالکل ٹھیک ہے، بڑا ہی گناہگار سی، بڑا ہی پاپی سی، بڑا ہی خطاکار سی، لیکن اندی ایک نیکی مینوں یاد ہے۔ اے او کیڑی ہے؟ جدوں بھی گھر کوئی سامان لے آندا سی، سبزی فروٹ لے آندا سی، سودا سلف لے کے آندا سی، ساڈے محلے اندر ایک بیوہ عورت یتیم بچے نے پہلے ادھر دے کے آندا سی، پھر گھر آندا سی، پہلے انہاں نو دے کے آندا سی، انہاں دیاں ضرورتاں پوریاں کردا سی، تے او بچے ہاتھ چک چک کے دعاواں کردے سن، اللہ تینوں نیک موت عطا کرے، اللہ تینوں ایمان والی موت عطا کرے۔ لگدا رب نے انہاں دیاں دعاواں قبول کر لیاں نے۔ عبداللہ بھائی کہندے نے میری یہ بہنا بالکل ہی ایویں ہی ٹھیک ہے، آؤ میرے ویرو جڑا یتیماں نال پیار کردا ہے، یتیماں نال محبت کردا وے، بیوہ عورت دے نال اللہ دی رضا واسطے ان دیاں ضرورتاں پوریاں کردا ہے، اللہ ایسی موت دیندا ہے کہ آسماناں تو بھی آواز آندی ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ فرماندے نے اے نفس مطمئنہ آ جا میں رب بھی تیری انتظار اندر آ، میں رب بھی تیرے نال ملاقات کرنا چاہنا ہوں، آ جا میں رب تیرے تے راضی ہوں، آ جا میرے بندے اندر داخل ہو جا، آ میری جنت دے اندر داخل ہو جا۔ آ میرے ویرو دعا کریا کر اللہ موت دوے تے ایسی موت، کیونکہ بخاری شریف دی 607 نمبر روایت، انما الاعمال بالخواتیم، اعمال دا دار و مدار خاتمے تے وے، اگر خاتمہ بال ایمان نہ ہویا زندگی برباد ہو جائے گی۔ بڑے بڑے ایسے لوگ وکے نے اپنے آپ نو علامہ فہامہ کہلانے والے،
اور اینڈ انہاں دا برا ہوندا ہے۔ ایک مولوی ایسا مر گیا ہے، انہیں اینڈ دے اذان دی توہین کیتی، رب دی توہین کیتی، کہندا ہے بک بک کردے نے، یہ بھی کوئی دعوت ہے، یہ بھی کوئی دین ہے کہ رب تو علاوہ کوئی کچھ کر ہی نہیں سکدا۔ ہائے ہائے ہائے، حالانکہ انبیاء دی دعوت ہے، انبیاء دی دعوت ہے کہ رب تو علاوہ کوئی کچھ کر سکدا، تے اللہ یہ موت کنہاں نو دیندا ہے؟ جنہاں دا عقیدہ توحید ہوندا ہے۔ نیک موت رب انہاں نو نصیب کردا ہے جنہاں دا عقیدہ توحید ہوندا ہے، اللہ دا ذکر کردے نے، نبی پاک دے درود پڑھدے نے، صبر و تحمل کردے نے، اللہ دا شکر ادا کردے نے، حلال کھاندے نے، اللہ کو ڈردے نے، بدعات کو بچدے نے، نبی پاک دی فرما برداری کردے نے، اللہ انہاں نو نیک موت عطا کر دیندا ہے۔ ویرو جو کچھ میں ٹوٹے پھٹے الفاظ اندر بیان کیتا ہے، اللہ تعالیٰ کو دعا کریے اللہ قبول فرمائے، اور چاہے گلا خراب ہے جو بھی ہے، رب نو گلے نال نہیں، رب نو آوازاں نال نہیں، رب نو آواز صاف نہیں، رب نو دل صاف چاہیدہ ہے۔ اللہ تعالیٰ دل ویکھدا ہے، اللہ سانو ریاکاری تو بچائے، دکھلاوے تو بچائے۔ شعر وغیرہ بھی میں کافی یاد کر کے لے آیا سا تو انہوں سناندہ، لیکن گلا خراب ہے، پھر کدی موقع ملے انشاءاللہ تفصیلی بات کرا۔